حتى تسكنه ارزقا تو انوت متعه فيها طريق. یا رب محمد والے محمد حاضرین مجلس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما. بانیان دے جتنے مرحومین اس دنیا ٹر گئے درجات بلند فرما. کربلا والے اندر سایہ انہوں نے قبران تے قائم مدین فرما. جتنے مومن بے اولاد ماتمی بیٹے عطا فرما. جنہوں نے اولاد دیتی ہے نیک سالے بنا. جنہوں دے جوان اہلیان ڈیرہ چوں پردیس چن باہرین مالک محافظت فرما. بالخصوص بھائی راہیل، بھائی مصور، میرا بھتیجے اون مالک تمام دی محافظت فرما. مسافران دے سفر آسان فرما. ملک پاکستان دی حفاظت فرما. پاک فوج دی حفاظت فرما. مریضانوں شفائے کلی عاجلہ عطا فرما. واجب سمجھ کے بلند وندل آمین اکسو. ہر عزادار دی دھید نیک نصیب بنا. ہر شریف دی عزت محفوظ فرما. سر پردے علی وارث قائم دا جل ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد. دعاواں دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو. ایک سطر میں ڈھیر سارے عزاداران دا حکم شام دے دربار دی شہادت کوئی پڑھی جاوے او دا تعلق محبت نہ لے. شام غریباں تو لے کے شام دے زندان تک کوئی سطر مصیبت دی پڑھی جاوے او دا تعلق غیرت نہ لے، خون نہ لے. آنسو دا تعلق نہ کہیں مضمون نہ لے، نہ کہیں ذاکر نہ لے، نہ کہیں وقت نہ لے. جتنے ذاکرین امام حسین دے پڑھ گئے جڑے بعد پڑھسن ہر کہیں دا تعلق واسطہ بحثیت بانی میں آئی دی مجلس سے حاضر ہوئے ہیں. ہاں دا تعلق سید معاف کرائے، غیر سیدہ نوکرانی دا پترہ. ہاں دا تعلق سیدہ دے رمال نہ لے. میں پڑھ رہے ہیں صدیقی زبان تھوڑی بھی چاہیے باہر نیت پہ دے دے، لیکن جڑے آنسو ہیں بطول کل پیش ہومنے. جتے آنگن دا عزادار دا استقبال علمہ والا کرے، ونجن تے شکریہ زین العابدین کرے. تیریاں دھیاں بہنا اگر مجلس وچ آمن تا استقبال شام میں پھوپھی بھتیجی آکے کریں. جدن گھر ونجن لگیں تا برکہ نب کے شکریہ سیدہ ادا کرے. جڑے بھائی اپنا رومنا لے بہانے نال رومنا. مالک صحت دے وے جی. جڑا عزادار ہے تنہائی اچھی بائے کے دو لفظاں تے بابا جی رو لیندے. حسین تے کربلا، زینب تے شام. اور بھائی جان لفظ شام سجاد نو خون روائے. چوتھے دی مقتل دنہ سجان جتے کڑ کے بھر کے آکھس امڑی میں کو نہ جایا ہویا. اور کسرت نال بابے مرم بازار شام دا دربار جنہاں بزرگاں سنے. میں بھی کسرت نال مسائب پڑھے، لیکن جڑیاں 17 آج پڑھواں میں ڈیرج پہلی دفعہ پڑھنی ہے. اگر تیری توجہ ہوئی ہنجوان دی خیرات نال تو جھولی بھر لے سے.
مالک زندگی دراز کرے، دیاں پتران دے بخت نصیب ہومن، اولاد دے بخت نصیب ہومن۔ میں جلے آکے نا ہائندہ تلک سیدہ دے رمال نال اگلی گل مکمل چکرہ رمال چانسو جمع ہو کے نا مجلس مکن تبات جنت ماں کو مل دینا سو پتر دے زخمت ملیں دیئے سارے زخم مٹ رہن دو بچ رہن دن کچھ دیئے مرہم ڈھیر آئی تیرے زخم بچ گئے رو کیا دے ایک اکبر دی برچی دے دو آلیہ دی چادر دے بہلا ہوئے ہائے کر کے رومن لے شلا اپنے اندے کمیت کدی ہائے نہ کرو نبدی نائی اور اپنے بارے اگر وضاحت کریں صحت دی تاں بھی مایوسی ہے لیکن میری سین اتنی ایک طاقت دے میں جتنے عزادار مجلس سن رہے ہیں بطول دے پتر دے زخمہ دا مرہم انہ دی آنکھیں چو ضرور جاری گئے ہانج واسے چنوے بندے اپنے جنازے ہیں زمار سے نہیں رومان آندہ بندے چپ کھڑے رہن دے وین مرد نہیں کریں دے وین شاجی مستوراں کریں دے ہاں انہوں بھی دے جڑے دکھ برے وین جڑے علی دیاں نوہاں دھیاں کیٹن ذاکروں کو اپنی زبانی بیان کر دے سامنے ہر دے جڑا زوار ہوئے تو جلدی پہنچ پہن دے جڑا ماں دی جھولی تو عزادار ہوئے ذاکر پہلے لفظ دے مجھ نکل دو کو پتہ ہوں دے کیا پڑھنے اکثر ذاکرین نا کوششیں کر دیں ایک اچھی ہے ڈیرہ اسماعیل خان تو لائے کے تقریباً ڈیرہ غازی خان تک عزادار لوگ ہو تو سا انہاں درتیاں تو بڑے عظیم ذاکر پیدا ہوئے بڑے عظیم شعراء نام بڑے بڑے عزادار ادب دسیائی ایمان دے ذاکر ہیں خیمہ ناگ لگی تا پانی ڈسنا اور ایسے ایسے انہاں لفظ ممبران تے پڑے خاک شفا دا پردہ چونکہ ہائی تب مکنہ میری دا لیکن اے جڑے سید مجلس سے بیٹھے ہوندے واللہ باللہ سمت اللہ اے اولاد ہے انہاں دے اور اے مظلوم دی ساتھ ہے مسائل انہاں دا او دل رکھ دیں اور پنچایت شریف ماما بہناں دا ذکر ادب نال کر دیں جان دے او بھی ہیں کہ ظلم کتنے ہوئے اور وہ تو ادب سن کے زیادہ ہائے چکر دن بے سادہ حیاء کی تس ساری ماں دے مسائب بچ کوئی بے ادبی نس کی تھی کوئی ایسا اوریان لفظ نس آکھا جن دی وجہ تو سادہ دل زیادہ دکھتا آدل نہ بے مانگ لین دے تو آپیں دے چھوڑیا سخی پیو دی دھی آئی خان جی تھوڑے بندے آئے کی تھی شاید وہ بندے میری بات تے پہنچ گئے تو قرآن لایا میں سر تے رکھ دے وہاں سید معاف کرائے اے دی اوکھی دیتی ہے بابا مرحوم پڑھدا ہے دا کفن چی سر دا زخم بند نہیں ہویا ذاکرین پڑھیں روایتاں بھائی جان ممبر تے انہاں دس ہے میرا چاچا حافظ حسنین علی پورا لہو پڑھدا ہوندہ بی بی دے برکے دا لٹیمنا خان گڑھ تو عزادارن سارے انہوں کو سننا نندی زندگی بھی تو آدھج گزری جدہ شام غریبہ بی بی دے برکے دے لٹیمن دا مذہب کہیں بزرگ سنو ہوئے میری تائید چکرے لیکن اس سے لوگ سن دے ہیں آج بندے نہیں سن دے مرحوم چودھری غزن پر خان گڑھ مجلس بی بی دی چھڑی چادر دا لٹیمن ذکر کیتا ہے مجلس موقعی آئی لیکن کئی عرصے تک بھائی شرجل بندے گلہ کر دے رہے اتنا سخت اس نائی پڑھنا جب بھی ہے خیمے تو بے خیمے چ گئی جملہ باب مرحوم دا پڑھ رہے ہیں چادر نیزے نال لتھی ہے جنہ چادر لتھی ہے اسے لے خیمے جل چکے ہیں شریکت الحسین محافظہ امامت جنہ آئی ہے نا حسین دے خیمے حالت کیڑی ہے حسین دے یود ہی جڑی لحظے دی پرنی تے وقت لٹی بیٹھی آئی کربلا دی گرم ریت تے بی بی چہرہ رکھے تے آکے آلیہ اٹھائے اکھس اگ ڈھیرے تے شجاعت دا حکم امام دا حکم خیمت باہر ونجنے
اکس پھپھی میں حسین دی تھی میں کیویں باہر ونجا میری چادر کوئی نہیں حسن عالیہ فرمایا میں درویک میں بھی تیرے طرح لٹی میری بھی گئی بلو ہوئے دھیاں دے پردے ہوں میں انشاءاللہ اپنے اندے غمیں کدی آئے نہ کرو خاک شفا دا پردہ بنا کے اور شام غریبہ تو شام تک تکی جاجی باقر العلوم دا فرمانے آمنا لے ہر مصائب دی منزل پچھلے مصائب نالو زیادہ اوکھی آئی چڑھے